الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين اے محمد صلی اللہ علیہ وسلم تسی فرما دیو میری نماز و نسکی اور میری قربانی میری زندگی اور میرا مرنا للہ رب العالمین رب العالمین واسطے اللہ تعالیٰ دی مختصر حمد و ثنا دے بعد ان گنت لا تعداد درود و سلام ہون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عظیم ہستی دے جس ہستی مقدس و مطہر دیاں محنتاں کوشاں اور کاوشاں نال اج خالق و مالک کائنات نے منو توانو عقیدہ توحید جیسی عظیم نعمت دے نال مالا مال فرمایا رحمتہ ہون بخشہ ہون صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دے مدفنہ دے جنہ اللہ دے بندیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان نبوت جو نکلن والا ایک ایک کلمہ
بڑی دیانتداری اور ایمانداری نال ساڈے تک پہنچا دیتا ہے۔ عزیز بھائیوں، بزرگوں اور دوستوں، عشرہ ذوالحجہ شروع ہو چکے ہیں اور تسی ماشاءاللہ اللہ دی راہ دے اندر قربانیاں کرنے واسطے جانور خرید رہے ہیں۔ قربانی بہت بڑی عبادت ہے اور رب کائنات دے قرب دا بہت بڑا ذریعہ ہے۔ وہ مقام بندہ نمازاں پڑھ کے صدقات و خیرات کر کے حاصل نہیں کر سکتا جیڑا مقام اللہ قربانیاں نال بندے نو عطا کر دینا۔ نبی مکرم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ کریم کسے بندے نو بلند درجے تے فائز کرنا چاہتے ہیں، او دے کولوں کوئی عمل نہیں ہو پاندا کہ او بلند درجے تک پہنچ جائے تے اللہ کریم انہوں کسی آزمائش وچ پا دیندے نے۔ بیماری آ گئی، کوئی مقدمہ ہو گیا، کوئی فوتگی ہو گئی، کوئی ایسا نقصان ہو گیا کہ جڑا وہ دی آزمائش واسطے بلکہ وہ دی بڑی کڑی آزمائش ہو دینا ہو جاندی ہے تے رب کائنات انہاں آزمائشاں دے نال پھر بندیاں نو بلند مقام عطا کر دینے۔ اے جڑی قربانی اسی عید تے کرنے ہیں، یہ قربانی بھی اصل آزمائش ہے۔ یہ آزمائش ہوئی ہے ابراہیم خلیل الرحمن علیہ السلام دی، اور اللہ کریم نے اپنے اس بندے دی ایسی آزمائش کی ہے کہ آسمانہ تو رب آپ کہہ رہے ہیں اِنَّ هَذَا لَهُوَ الْبَلَاءُ الْمُبِينُ، کہ یہ بہت بڑی اور بڑی واضح آزمائش ہے ابراہیم علیہ السلام کی۔ اور بڑے لوگ مال و زر روپیہ پیسہ صرف کر کے جانور خریدے نے قربانی کرنے واسطے۔ قربانی رب کائنات کنہ دی قبول کر دینے۔ اے چند گزارشات میں آج دے خطبے تواڈے سامنے رکھنیاں نے۔ اللہ کو دعا فرماؤ اللہ سانو سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ بعض لوگ قربانی خریدتے ہیں اس واسطے کہ یار میں بڑا چلو مال دولت میرے کو ہے تے لوگاں اگر کوئی چھوٹی قربانی لے لئی یا ماڑی قربانی کیتی تو لوگی کی کہن دے۔ بعض لوگاں دی سوچ یہ ہوندی ہے چلو انج کرنے ہاں ویڑا قربانی واسطے لے لینے ہاں تے بکرا گھر واسطے لے لینے۔ سوچاں فکراں بڑیاں بڑیاں تے علیحدہ علیحدہ، لیکن اللہ کریم نے انہاں اعمال دی قبولیت واسطے کچھ شروط، کچھ قیود اور کچھ حدود متعین کیتیاں نے کہ اینا قیود اور اینا شروط دے مطابق تہاڈا عمل ہوئے گا تے پھر قبول ہونا ہے۔ اگر اینا شروط دے مطابق نہیں تے سونے جیسا عمل بھی لے کے آ جاؤ ردی دی ٹوکری جو سٹ دیتا جائے گا، بلکہ ردی دی ٹوکری نہیں، وہ تواڈے واسطے بطور آزمائش اور تواڈے واسطے وبال بن جائے گا۔ بظاہر کم نیکی ہے، بظاہر کم اچھا نظر آ رہا ہے، لیکن ان شرطاں تے پورا نہیں جیڑیاں شرطاں آمنہ دلال علیہ السلام نے بیان فرمائیاں نے اور جیڑیاں رب کائنات نو بندے کو مطلوب و مقصود نے۔ اگر وہ شروط نہیں پائیاں جاندیاں تے اللہ کریم انہاں قربانیاں نو، انہاں اعمال نو، انہاں نمازاں نو، انہاں روزیاں نو، انہاں حج نو، زکاتاں نو، صدقات و خیرات نو، انہاں قربانیاں نو اللہ قبول نہیں کر دے۔ انہاں شروط دے وچوں سب تو پہلی شرط، کڑی شرط عقیدہ توحید، یعنی جیڑا کام کرنا ہے رب واسطے کرنا ہے۔ جیڑا کام کرنا ہے کدے واسطے کرنا ہے؟
سارے بولو ہاں ذرا کدے واسطے کرنا ہے؟ اللہ واسطے کرنا ہے۔ اے عادت پالو اپنے آپ نو، عادت پالو رات جاندیا رستے چ وٹا پیا تے وہ بھی ہٹانا ہے تے رب واسطے ہٹانا ہے۔ اگر کسی غریب مسکین دے کم آنا ہے تے رب واسطے آنا ہے۔ اگر کسی ماڑے تگڑے دے نال ٹرنا ہے تے رب واسطے ٹرنا ہے۔ جدو اے بندہ اپنی سوچ بنا لیندا ہے، فکر بنا لیندا ہے تے اللہ کریم اور دے کولوں نیکی دے کام چوکھے لے لیندے نے تے رب نال قبول بھی فرما لیندے نے۔ اللہ کریم نے قربانی دا دو جگہ تے تذکرہ فرمایا ہے۔ ایک تے سورت الانعام دے اندر اللہ فرماندے نے کل ان صلاتی و نسکی و محیایا و مماتی محیایا و مماتی للہ رب العالمین۔ اے میرے محبوب پیغمبر جناب محمد، بلند آواز نہ درود پڑھو، بلند آواز ماڑے نہ پیا کرو، نبی کریم علیہ السلام دا نام آئے بلند آواز نہ درود پڑھیا کرو، عادت پاؤ اپنے آپ کو درود پڑھن دی۔ پچھلے خطبے جو سنیا جے نا درود دی کنی اہمیت ہے۔ نبی کریم علیہ السلام نو اللہ ذوالجلال والاکرام مخاطب ہو گئے، اللہ فرماندے نے کل ان صلاتی و نسکی و محیایا و مماتی، سونے اپنی زبان نبوت جو اعلان کر دیو، کہہ دیو، دس دیو انہاں لوگانو میری نماز، میری نماز ان صلاتی و نسکی، میری نماز، میری قربانی، میری زندگی، میری موت، میرا مرنا، میرا جینا کدے واسطے؟ للہ، اللہ واسطے۔ پتہ لگا نمازاں پڑھنیاں نہیں تے رب واسطے، زکاتاں دینیاں نے تے رب واسطے، قربانیاں کرنیاں نے تے رب واسطے، تیری زندگی دا لمحہ لمحہ گزرنا تے رب واسطے، اور تینوں موت بھی آئے تے تیری موت بھی اللہ واسطے ہوئے۔ اللہ اکبر، للہ رب العالمین۔ سونیا تواڈا مرنا بھی تواڈا جینا بھی ہے، کہہ دیو میرا مرنا بھی میرا جینا بھی ہے، کدے واسطے؟ للہ، اللہ واسطے۔ اور اللہ ہے کون ہے؟ رب العالمین، جڑا سارے جہاناں نو پالن والا ہے، ہر کسے نو رزق پہنچان والا، ہر کسی نو پالن پوسن والا صرف رب العالمین دی ذات ہے۔ فرمایا تواڈی زندگی دا ہر عمل جڑا ہے، تواڈی زندگی دا لمحہ لمحہ جڑا اے کدے واسطے ہونا چاہیے؟ رب واسطے۔ اگر رب واسطے نہیں نا پھر سن لو میرے پیغمبر دی حدیث نوٹ کر لو۔ آمنہ دلال علیہ السلام فرماندے نے من صلی یرائی فقد اشرکا، من سام یرائی فقد اشرکا۔ وہ لوگوں جنہیں دکھلاوے دی نماز پڑھی ہے وہ مشرک ہے، انہیں شرک کیتا ہے۔ جنہیں دکھلاوے دا روزہ رکھے ہے انہیں شرک کیتا ہے۔ حالا نماز کنا وڈا عمل ہے، نمازی پڑھ نماز نالے نمازہ پڑھ رہا ہے، نالے مشرک بن رہا ہے، نالے روزے رکھ رہا ہے، نالے مشرک بن رہا ہے۔ پھر پتہ لگا اے نماز وبالے جانے، اے روزے وبالے جاننے، اے قربانیاں وبالے جاننے، اے صدقات و خیرات وبالے جاننے اللہ دی جہنم دا ذریعہ نے۔ اور جدو انسان دے اندر رب دی رضا مقصود نہ ہوئے، اللہ دی قسم رب دی رضا مطلوب و مقصود نہیں تے یہ ساریاں عبادات وبالے جاننے۔ تے اگر رب دی رضا مقصود ہوئے تے ویکھ نبی دا ساتھی ہے، ایک
मुट्ठी पर जौ लैके आया, ले आके ढेर दे उत्ते रख छड़िया ते कायनात दे इमाम अलैहिस्सलातु वस्सलाम उन्हां थोड़े जे दाणियां नूं अपने हत्थां दे उत्ते उलट पुलट कर देने ते मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने उस आदमी दे उन्हां दाणियां नूं ढेर दे उत्ते रख दिता है। सोनिया वजह की है? फरमाया वड्डा सारा इन्हें अमल कोई नहीं कीता, थोड़े जे दाने लैके आया रब दी रजा वास्ते लैके आया ते जिन्नी ज्यादा रब दी रजा मौजूद सी ओ नहीं अल्लाह ने दे दाने नूं मुकाम ज्यादा अता कर दिता है। जिन्नी रब दी रजा ज्यादा मकसूद सी ओना ही अल्लाह करीम ने इन्हां दाणियां नूं भाग चोखे ला छड्डे। और एक होर अल्लाह वाला निकलिया नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम कोल पहुंचया, मेरे तेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम दे कोल गया, हले पहुंचया नहीं, मक्के हो हिजरत कीती है, मदीने वाल जा रहा ते आसमाना तो जिबरील कुरान लेके आए ने, कायनात दे इमाम अलैहिस्सलातु वस्सलाम कोल अल्लाह दा कुरान लेके आए ने। अल्लाह फरमाते ने वा मिनन्नास मैं यशरी नफ्सा बदगा मरज़ातिल्लाह। और लोगों कुछ लोग ऐसे ने जेड़े अपने अल्लाह की रज़ामंदी नूं हासिल करने वास्ते अपने अल्लाह की खुशनुदी दे हुसूल वास्ते अपने तन मन धन नूं कुर्बान कर देंदे ने। उन्हां लोगां दे विचों एक सुहैब रूमी है, फरमाया व मिनन्नास मैं यशरी नफ्सा बदगा मरज़ातिल्लाह। लोगों मैनू तुहानू ते अपनी रजामंदी दे अपने रब दे सामने इजहार करने पैंदे ने। मेरे मौला मैं तेरी रजा वास्ते या कर रहा, अल्लाह तेरी रजा वास्ते नमाज़ा पढ़ना, अल्लाह तेरी रजा वास्ते सदका तो खैरात कर रहे हैं, कुर्बानियाँ कर रहे हैं, लेकिन वाह सुहैब तेरी अज़मत तो कुर्बान जावा। मेरे आमना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबी दी अज़मत शान मुकाम देखो किन्ना है, इखलास किन्ना है। अल्लाह दी कसमें आसमाना तो रब उस बंदे दे तकवे दे आप ऐलान कर रहा है, अल्लाह आ कुरान बना के नाज़िल कर रहा है। अल्लाह फरमांदे ने सोनिया तुहाडा एक शागिर्द तुहाडे कोल आ रहा है, मेरा एक बंदा तुहाडे कोल आ रहा है, सब कुछ लुटा के आ रहा है, माल कुर्बान करके आ रहा है, बीवी बच्चे छड़ के आ रहा है, दुश्मनां नाल दुश्मनियां मुल लैके आ रहा है। ते सोनिया ये सारे कम्मां दे पिछे ना किसे रिश्तेदार दी रजामंदी मकसूद है, ना किसे जनाब हुक्मरान दी रजामंदी मकसूद है, ना किसे मुआशरे दे वड्डे वडेरे दी रजामंदी मकसूद है। सोनिया ओदी रजामंदी दे मैं आसमाना तो आप गवाहियां दे रहा। वा मिनन्नास मैं यशरी नफ्सा बदगा मरज़ातिल्लाह। अल्लाह दी रजा वास्ते सारा कुछ बेच के आ गया, सारा कुछ छड़ के आ गया। वल्लाहु रऊफुम बिल इबाद। अल्लाह अपने बंदियां नाल बड़ियां शफकतां करदे ने, जरदे वे बंदा अपने रब वास्ते अमल करने वाला होए। और लोगों अपने मुआशरे दी रजामंदी नहीं, अपने इज्जत वकारत दी रजामंदी नहीं, अपने वड्डियां वडेरियां दी रजामंदी नहीं, अपने चाहन वालियां दी रजामंदी नहीं, सिर्फ रब दी रजामंदी मकसूद होए। ये देखो रब दी रजामंदी मकसूद है ते हले कायनात दे इमाम कोल पहुंचे नहीं, आसमाना तो कुरान पहले ही आ गया। आसमाना तो कुरान पहले गवाहियां दे रहा है। और इसी तरह ना रब्बे जुल जलाल ने आमना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा इकराम रिज़वानुल्लाह अलैहिम अजमाइन दा एक होर मुकाम ते तज़किरा फरमाया। अल्लाह फरमांदे ने मुहम्मदुर रसूलुल्लाह, मुहम्मदुर रसूलुल्लाह वल्लज़ीना मअहु अशिद्दाउ अलल कुफ़्फ़ारि रुहमाउ बैनहुम
تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل۔ اللہ فرماتے ہیں محمد رسول اللہ، محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے، والذین معہ، اور جیڑے کائنات دے امام دے نال لگ گئے نے۔ کون معہ نے؟ میرا ابو بکر معہ ہے، میرا عمر معہ ہے، میرا عثمان معہ ہے، میرا علی ہے معہ ہے، طلحہ و زبیر معہ نے، سعد و سعید معہ نے، 1,00,000 کموں پہ 44,000 صحابہ دی جماعت معہ ہوئے۔ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم، آپس دے اندر بڑے ہی نرم دل نے، ایک دوسرے دی عزتاں دا خیال رکھ دینے، ایک دوسرے دے وقار نو مد نظر رکھ دینے، ایک دوسرے دے احترام نو ملحوظ خاطر رکھ دینے۔ تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ سونیا تسی ویندے ہو کدی رکوع کردے نے، کدی سجدے کردے نے، قیامت کھڑے ہوندے نے، لیکن اللہ سونیا کیوں رکوع کردے نے؟ اللہ انہاں دے رکوعاں دا مقصد کی ہے؟ انہاں دے سجدیاں دے پیچھے کیڑی چیز ہے؟ اللہ انہاں دے قیامات دے پیچھے کیڑیاں طاقتاں نے؟ اللہ فرماندے نے لوگو دنیا دے کسے انسان دی رضامندی انہاں دا مطلوب و مقصود نہیں جے۔ میں آسمانہ تو ضمانتاں دے رہا، میں آسمانہ تو گارنٹیاں دے رہا ہوں، یبتغون فضلا من اللہ ورضوانا۔ انہاں دے رکوعاں دے پیچھے، انہاں دے سجدیاں دے پیچھے، انہاں دے قیاماں دے پیچھے، انہاں دیاں قربانیاں دے پیچھے ایک کوئی جذبہ ہے کہ آسمانہ تو رب راضی ہو جائے۔ فرمایا جڑے رب دی رضا واسطے عمل کردے نے، ریاکاری نہیں، دکھلاوا نہیں، رب واسطے عمل کردے نے، للہیت اللہ واسطے۔ ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ ہر لمحہ زندگی دا اللہ واسطے رب دی رضامندی مقصود ہوئے گی تے آسمانہ تے اللہ قربانیاں نو قبول کر لوے گا۔ ریاکاراں دیاں قربانیاں قبول نہیں ہونیاں، لوگاں کو ڈر کے قربانیاں خریدن والے لوگی کی کہن دے بیٹا مالدار اینی کو قربانی کیتی سو۔ میرے ویرا اگر اے سوچا نال قربانیاں خریدنا میں تیرو اللہ دا واسطہ دے کے آنا نہ خریدیا کر، نہ خریدیا کر۔ اگر قربانی خریدنا ہے تو صرف اپنے رب دی رضامندی مقصود رکھ۔ گوشت ہو جڑا تسے ہی کھانا ہے، لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینال التقوی منکم۔ اللہ اندے نے تواڈیاں قربانیاں دا گوشت مینوں لوڑ، خون دی لوڑ کوئی لوڑا نہیں، سانو کادیا لوڑا نے؟ فرمایا سی وینے ہاں کادے واسطے کرنا ہے، سوچ پیچھے کی ہے، فکر منہج عقیدہ کی ہے۔ رب دی رضا واسطے عمل کریں گا اللہ قبول فرمائے گا، نہیں تے ریاکاراں نو قیامت والے دن کہہ دیتا جائے گا۔ میرے تے تیرے محبوب علیہ السلام فرماندے نے، صحیح ابن حبان دی حدیث ہے، نبی کریم علیہ السلام فرماندے نے، ریاکار جڑے نے قیامت والے دن اللہ دے
دے دربار چاندے بڑے بڑے عمل لے کے آندے بڑیاں نمازاں لے کے آندے بڑے روزے لے کے آندے بڑیاں قربانیاں لے کے آندے صدقات و خیرات لے کے آندے اور ریاکار اللہ دے دربار چا کے آکھندے یا اللہ میرے انے عمل سن میرے مولا اج میرے ان عملاں دیاں جزاواں اج مینوں میسر نہیں آ رہیاں اللہ میں نیاں نیکیاں کردا رہا او میریاں نیکیاں کدھر گئیاں نے اینا صلاتی میری نمازاں کدھر گئیاں نے میریاں قربانیاں کتھے گئیاں نے اللہ فرمان دے اور بد قسمتا تو قربانیاں ساڈے واسطے نہیں کیتیاں صدقات و خیرات ساڈے واسطے نہیں کیتے تو تے لوکاں واسطے کردا رہے ہیں تے جنہاں واسطے کردا رہے ہیں اج اجر بھی جا کے انہاں کولوں وصول کر لے جنہ واسطے عمل کیتے نہیں انہاں کو جا کے اجر وصول کر ساڈے واسطے نہیں کیتا تو ساڈے واسطے کام کوئی کیتا ہی کوئی نہیں اسی اجر کی دئیے اور جنہ واسطے کیتے نہیں انہاں کو وصول کر لے اور ایک حدیث نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیدنا ابو ہریرہ بیان فرماندے نے امام منذری رحمت اللہ علیہ نے تفصیل دے نال اس روایت نقل فرمایا ہے اور سیدنا ابو ہریرہ اس حدیث نو بیان کرن لگے حضرت ابو ہریرہ غش کھا کے زمین تے ڈگ پیندے نے دوجی مرتبہ ہوش آئی پھر اٹھے پھر بیان کرن لگ دے نے ابو ہریرہ پھر غش کھا کے زمین تے ڈگ پیندے نے پھر ہوش آئی پھر کھڑے ہوئے پھر بیان کرن لگے غش کھا کے زمین تے ڈگ پیندے نے چوتھی مرتبہ اس حدیث نو بیان کر دے نے فرماندے نے ان اولا ما تسجر بالنار او لوگو پہلے پہل جنہ لوگاں دے نال اللہ دی جہنم دی اگ نو بڑکایا جائے گا اللہ دی جہنم دی اگ نو تیز کیتا جائے گا اے اگ جلانی ہوئے سکڑیاں لکڑیاں استعمال کر دے ہو پٹرول سٹ دے ہو مٹی دا تیل سٹ دے ہو تیز کرنے واسطے میرے آقا فرماندے نے 3 بندے ایسے نے جنہ 3 بندیاں نال اللہ دی جہنم دی اگ نو بڑکایا جائے گا تیز کیتا جائے گا اور جہنم دا ایندھن پتھر نے پتھراں نو ہور گرم کیتا جائے گا پھر انہاں انساناں نو سٹیا جائے گا انہاں وچوں سب تو پہلے میرے آقا فرماندے نے سب تو پہلے اس عالم نو لیاندا جائے گا جڑا عالم دنیا تے لوگاں دے سامنے واضح نصیحت کردا ہے لوگاں نو قرآن سناندا ہے لوگاں نو حدیث سناندا ہے لوگاں نو مسائل دسدا ہے بہت بڑا قاری قرآن پڑھدا ہے لوگ اشش کر اٹھدے نے تے سوچ فکر وے لوگ کہندے بڑا خطیب ہے بڑا ادیب ہے بڑا پڑھیا لکھیا بڑا عالم ہے بڑا جناب محدث ہے بڑا فقیہ ہے میرے آقا فرماندے نے قیامت والے دن اللہ دے دربار جائے گا اللہ فرماندے ہو سنا کی لے کے آئے ہیں آکھے گا اللہ میں انہیں تلامزہ تیار کر کے آیا ہوں اللہ میں انہیں لوگاں نو واضح نصیحتاں کردا رہا ہوں اللہ میں لوگاں نو قرآن و حدیث دیاں تبلیغاں کردا رہا ہوں اللہ میں انہاں نو قرآن سناندا رہا ہوں میرے آقا فرماندے نے انہوں قیامت والے دن کہہ دیتا جائے گا اللہ فرماندے کادے واسطے کردا رہا ہے آکھے گا اللہ تیری رضا مندی واسطے اللہ فرماندے کذابتا اوے بد قسم تا تو جھوٹ بولنا بد زبانیاں کرنا بد کلامیاں کرنا پیا تو گل سچی نہیں کردا سچی گل آج ہی کر لے آکھے گا اللہ تیرے واسطے کردا رہا ہاں اللہ فرماندے نا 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 تو ساڈے واسطے نہیں کیتا تو دیس واسطے کیتا لے یقال انکا قاریٌ تاکہ تینوں بہت بڑا قاری سمجھیا جائے بہت بڑا عالم سمجھیا جائے بہت بڑا فقیہ سمجھیا جائے بہت بڑا محدث سمجھیا جائے بہت بڑا خطیب سمجھیا جائے بہت بڑا ادیب سمجھیا جائے وہ تو تے اے سوچ فکر نو مد نظر رکھ کے واضح نصیحتاں تبلیغاں تقریراں کردا رہیا ہے لوکاں نو قرآن سناندا رہیا تلاوتاں کردا رہیا ہے کذابتا تو جھوٹ بولنا میرے آقا فرماندے نے اللہ اپنے فرشتیاں نو آرڈر دیندے ثم صحب بالنار میرے آقا فرماندے نے اس بندے نو گھسیٹ کے دے اللہ دی جہنم دا ایندھن بنا دیتا جائے گا
جہنم دا ایندھن بنا دیتا جائے گا. اور اے عالم جڑا دین پڑھن والا ہے, اللہ دے محبوب علیہ السلام فرماندے نے فضل العالم علی العابد کا فضل لیلۃ البدر علی سائر الکواکب. او لوگوں ایک عالم نو اللہ نے ایک عابد تے انی فقیہت عطا فرمائی ہے, اللہ نے ایک عالم دا اتنا مقام عطا فرمایا ہے ایک عابد ساری رات عبادت کرے اور ساری رات رب دے سامنے رون والا, او تے اتے ایک عالم نو انی فقیہت ہے جویں 14ویں رات دا چند چمک رہا ہوئے او دے سامنے ستارے دی حیثیت ہے. اسی طرح عالم دے سامنے ایک عابد دی حیثیت ہے, لیکن ایسا عالم دی دماغ دی پھرکی پھر گئی ہے, یہ دماغ دے لوگاں دیاں رضامندیاں آ گئیاں نے, اللہ دی رضامندی نہیں رہی, دکھلاوا آ گیا ہے, لوگاں کو داد تحسین آ گئی ہے, لوگاں کو داد وصول کرنا ذہن چ آ گیا ہے. میرے آقا فرماندے نے اس عالم نو اللہ دی جہنم دا بالن بنا دیتا جائے گا. اور دوسرا بندہ میرے آقا فرماندے نے او بندہ جڑا اپنے مال نو خرچ کردا ہے, روپیہ پیسہ خرچ کردا ہے, اللہ پر قیامت والے دن آئے گا, اللہ کہندے سنا بھائی کی کر کے آئے ہیں, آکھے گا اللہ میں مسجدہ بنوائیاں نے, مولا میں مدرسے بنوائے نے, اللہ میں قربانیاں کردا رہا ہوں, میں ہسپتال بنا کے آیا ہوں, اللہ میں کنویں کھدوا چھڈے, پانیاں دے بندوبست کر چھڈے, اللہ سوڑیا میں لوگاں واسطے دسترخوان لا چھڈے, میں کھانے کھلاندا رہا, مولا میں لوگاں دیاں مجبوریاں لاچاریاں چ کم آندا رہا. اللہ فرماندے کادے واسطے, آکھے گا اللہ تیری رضا واسطے. اللہ فرماندے کذبتا, اوے بد قسم دا تو ہی جھوٹ بولنا ہے, تو ہی جھوٹ ہے, آج بھی جھوٹ بول رہے ہیں, تو تے اس واسطے کرتا سے لیو کالا اس واسطے کہ تینوں کیا جائے بہت بڑا سخی ہے. لوگ تیری سخاوت دے ترانے پڑھن, لوگ تیری سخاوت دے تذکرے کرن, لوگ تیری سخاوت دے چرچے کرن, لوگاں نوں پتہ لگے بھائی بڑا وڈا سخی ہے. میرے آقا فرماندے نے, اللہ فرماندے میرے فرشتے نوں لے لو تے نک دے بل گھسیڑ کے میری جہنم دا بالن بنا دیو, ثم صہب بالنار, انہوں اللہ دی جہنم رسید کر دیتا جائے گا. اور تیسرا بندہ میرے آقا فرماندے نے او اے سخیے, میرے آقا فرماندے نے السخی قریب من اللہ, لوگو جنہ سخی رب دے قریب ہے انہا اور کوئی نہیں ہو سکتا. سخی اپنے اللہ دے بڑا ہی قریب ہوندا ہے, رب دے بڑا ہی قریب ہوندا ہے. السخی قریب من اللہ, لوگو سخی کیڑا ہے, جڑا سخی اپنے رب دی رضامندی واسطے روپیہ پیسہ لاندا ہے, اللہ دی رضامندی واسطے خرچ کردا ہے, اللہ دے بہت زیادہ قریب ہوندا ہے. لیکن اے سخی نو اللہ دی جہنم میں سٹیا جا رہا ہے, اے سخاوتاں وبالے جان بن گئیاں نے. سونیا وجہ کی ہے اور ریاکاری آ گئی ہے. عمل دے اندر ایک کوئی چیز سوچ فکر ہونی چاہیے, ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین. میری زندگی دا لمحہ اللہ واسطے. اور میرے آقا فرماندے نے تیسرا بندہ کیڑا, شہید. میرے محبوب فرماندے نے شہید رب واسطے, شہادت دا جام پین والا, اے دے خون دا قطرہ زمین دے بعد وچ ڈگدا ہے, اللہ دی زندگی دے سارے گناہاں نوں پہلے ہی معاف کر دیندے نے. اور شہید دے جسم چو جڑا خون نکلدا ہے, میرے آقا فرماندے نے لونو کا لون الدم, اور لوگو شہید دے خون دا اے رنگ جڑا نا اے خون ورگا ہی ہوئے گا, لیکن ریحو ریح المسک, میرے آقا فرماندے نے شہید دے خون چو کستوری دی خوشبو آ رہی ہوئے گی.
اللہ اکبر. لیکن اے شہید دماغ دی پھرکی, دماغ دا سوچ فکر بدل گئی, کیویں پاسے ٹر گئی. لوگ کہندے بڑا جری ہے, بڑا بہادر ہے, بڑا جنگجو ہے, لوگ میرے تذکرے کرن دے. اللہ فرماندے آ بھائی شہیدہ کیویں آیا ہے؟ کہے گا اللہ میں اپنی جان دا نذرانہ پیش کر کے آ گیا وہاں عرشاں والے ربا, میں تیری رضامندی واسطے اپنی جان تک قربان کر کے آ گیا. اللہ فرمان دے کدے واسطے کیتا ہی؟ آکھے گا اللہ تیری رضا واسطے کر کے آیا. اللہ فرمان دے کذابتا, اور تمہیں جھوٹ بولنا ہے, تو تے اس واسطے کردا رہا ہے لیقال انک جری. لوگ کہن بڑا جنگجو ہے, لوگ کہن بڑا بہادر ہے, لوگ کہن جناب بڑا دلیر ہے, بڑا دل گردے والا ہے, بڑا جگر والا ہے. لوگ تیرے ترانے پڑھن تو تے اس واسطے کر کے آیا ہے. ثم صحب فی النار, اس بد قسمت نو بھی اللہ دی جہنم دا بالن بنا دیتا جائے گا. میرے ویرا, میرے دوستا, میرے ساتھیا, میرے بزرگوں, اللہ واسطے جو بھی عمل کریے اس عمل دے پیچھے اللہ دی رضامندی مقصود ہونی چاہیے, رب دی رضامندی ہونی چاہیے. ریاکاری دکھلاوا لوگاں نو وکھان واسطے, لوگاں کو دادے تحسین حاصل کرنے واسطے نہیں, عمل ہوئے صرف رب واسطے. فرمایا اللہ واسطے عمل ہوئے گا تے پھر قبول ہونا ہے. اور دوسری شرط میرے تیرے محبوب علیہ السلام نے فرمایا لوگوں دوجی شرط ہے کہ جڑا عمل کرنا ہے وہ عمل آمنہ دے لال دی سنت دے مطابق ہوئے. میرے محبوب دی مور لگی ہوئے, اے نہیں جڑا مرضی جو کچھ کہہ دے او دیو من کے دین لے کے ٹر پیا. نا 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 میرے ویرا, آ لوگ کہندے نے او جی مولوی صاحب نے سانو دسیا ہے, او جی سانو جڑے پاسے مولویاں لانا ہے اسا اسے پاسے ہی جانا ہے نا. میں اگے بھی کئی دفعہ یہ گزارش کیتی ہے, مولوی دینے ہون نا پیسے 5000 دا نوٹ کڈے تے لو جی اے جڑا میں 5000 دا نوٹ 5000 تہاڈا دینا سی وصول کر لو. تے نوٹ لین لگیا نا اینو چین نہیں آندا, کئی مرتبہ چیک کردا ہے, کدی اس طرح جناب ویکھ ویکھ کے, کدی اے انگلیاں دے نال اونوں انگلی پھیر پھیر کے چیک کردا ہے اے کدھرے جعلی نوٹ تے نہیں. اوے مولوی نوٹ دوے تے چیک کرنا ہے کہ مولوی جی کدھرے جعلی نوٹ تے نہیں جے دے چلے, مولوی جی کدھرے نوٹ اے جناب غیر قانونی تے نہیں جے دے چلے. تے مولوی دین دسے تے تینوں سوچ فکر ہی کو نہیں ہے جی. مولوی جو کچھ دس جاوے اسی ویلے من کے لگا پھرے. اے جی مولوی صاحب نے دسیا, اے گل یاد رکھو کل قیامت والے دن تو اڈا اے عذر رب دے دربار وچ قطن قبول نہیں جی ہونا. بڑیاں لوگ آنا یا اللہ ساڈے وڈے وڈیرے انج کردے رہے, اسی بھی انج کردے رہے, سانو مولویاں دسیا تے نال کہندے یا اللہ انہاں نوں دگنا عذاب دے. اللہ کہندے تیرے کہن تے میں عذاب نہیں دینا, عذاب دا جو ساڈا نظام ہے وہ ہونا ہی ہونا ہے, پر تو نہیں اس چھٹ سکدا. اے میں نہیں آندا بانیا پارا ہے رب ذوالجلال دے قرآن دی ورگردانی کر, جا کے رب دے قرآن نو پڑھ. اللہ دی قسم سورت احزاب دیاں انہاں آیات و بینات نو جا کے پڑھ. رب ذوالجلال فرماندے نے قیامت والے دن آندے یوم تقلب وجوہہم فی النار, اور لوگوں جس دن انہاں دے چہرے نو جہنم میں سٹیا جائے گا, جہنم رسید کیتا جائے گا. یقولون یا لیتنا, یقولون یا لیتنا اطعنا اللہ و اطعنا الرسول. آکھن دے آئے افسوس سانو اپنی زندگیاں تے افسوس ہے, کاش اسی اس ویلے اللہ دے رسول دی تابعداری کر لیندے, کاش اسی اس ویلے قرآن نو سینے نال لا لیندے, کاش اسی اس ویلے اللہ دے پیغمبر دی حدیث دے متوالے بن جاندے. اوے فقہ دے درس لینے چھڑ دیندا, آ قدوریاں تے کچیاں روٹیاں پکیاں روٹیاں دے درس لینے چھڑ دیندا, میں اپنے پیراں دیاں جھوٹیاں کہانیاں سنن تو بچ جاندا. یا لیتنا اطعنا اللہ و اطعنا الرسول.
افسوس میں اس ویلے اللہ تے دے رسول دی اطاعت کر لیندا تے کہندے کی وقالو ربنا انا اتانا سادتنا انا اتانا سادتنا وکبراءنا اللہ سے اپنے پیران دی اطاعت کی تھی، اللہ سے اپنے مولویاں دی اطاعت کی تھی، اللہ سے اپنے وقت دے دانشوراں دی اطاعت کی تھی، مولا سے اپنے وقت دے اے جڑے سانو جا کے جو کچھ سناندے رہے اسی وہی مندے رہے، اساں تے ہوش سے ناخن نے لے ہی کو نہیں سن۔ یا ربنا انا اتانا سادتنا وکبرانا، اسی اپنے وڈیاں وڈیریاں دے پیچھے لگے رہے ہیں، فَأَزَلُّوا السَّبِيلَ اللہ نہ سانو روزے روشن تو ترا واضح راہ جڑی صراط مستقیم سی لیلھا کنہارھا، اللہ دی قسمیں میرے محبوب دنیا تو جا رہے سن، آپ نے فرمایا لوگو میں تو انو جس شہرائے روشن تے چھڑ کے جا رہے ہاں اور رستہ وہ دی رات بھی دن دے اجالے دی طرح روشن ہے، لوگو جڑا قرآن والا جائے، جڑا کائنات امام دی حدیث والا جائے، منو میرے مالک دی عظمت دی قسم ہے، او بندہ گمراہ ہو سکتا، او گمراہ نہیں جے ہو سکتا۔ نبی پاک علیہ السلام دی اطاعت فرما برداری نہیں کی تھی تے نال پتہ کی جاندے ربنا آتے مزے فین من العذاب، اللہ انہوں نے دگنا عذاب دے دے، وَلَعْنَهُمْ لَعْنًا كَبِيرًا، اللہ انہوں دے لعنت کر دے۔ اللہ فرمان دے اینا نال تے اسی نبڑنا ہی نبڑنا ہے، پر اینا گننا نال تو چھوٹ سکدا، تو نہیں چھوٹ سکتا، تے پھر کہن دے اللہ اینا مولویاں نے اینا پیران نے، اے جڑے پیر آپ بھی نمازہ نہیں سن پڑھ دے تے سانو آن دے سن نماز تے دل دی ہوں دیئے، اے مولوی دکھلاوے دیا نمازہ پڑھان دے نے، اے دل دیا نمازہ پڑھان والے بد قسمت قیامت والے دن دامن چھڑا رہے ہوں دے۔ اللہ اکبر اللہ اکبر، میرے آقا دی سنت تے میرے آقا دے طریقے دے مطابق عمل ہوئے، اور نبی ابو بردہ بن نیار رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام دا صحابی ہے، عمل ویکھو کنا سونا ہے، کنا خوبصورت عمل ہے۔ ابو بردہ بن نیار قربان عید دا دین، عید القربان دا دین تے نماز عید علیہ ادا نہیں کی تھی، نماز تو پہلے ہی قربانی کر لئی ہے۔ نبی کریم علیہ السلام باہر نکلے، نالی دے اندر خون بہندا آ رہا ہے، آپ نے فرمایا یا خون کدھروں آ رہا ہے؟ دسن والے دسیا اللہ دے نبی جی اے ابو بردہ بن نیار نے قربانی کی تھی ہے، میرے آقا فرماندے نے بلاؤ ابو بردہ بن نیار نو، ابو بردہ بن نیار نو بلا لیا تے لوگوں کلاس لگ گئی جے، اللہ دی قسمیں نبی دی سنت تو اٹھ گئے، اور نبی دا صحابی بھی عمل کرے وہ عمل قبول ہو سکتا؟ نبی دے صحابہ تو ود کے کدی شان تے کدا مقام تے کدی عظمت ہے، کعبہ دے رب دی قسمیں نبی دا ساتھی ہے، اور جنہاں دا ویکھنا بھی نبی نو میرے آقا دی زیارت کر لین دے نال جنہاں تے رب نے جہنم دی اگ نو حرام کر چھڑیا ہے، پر عمل ہو بھی میرے محبوب دی سنت دے مطابق نہ کرن رب قبول کردا۔ آپ نے فرمایا ابو بردہ 10 کادے واسطے قربانی کی تیا؟ آندے نے سونے مدینے دے اندر بڑے بڑے غریب نے کاموں کی والیا، اویکھنا سوچ کنیاں لائے، اویک فکرہ کیسیاں نے، اویک کنہ دل دا دردے، ویک کس کرد ہمدردیاں نال بھرپور لوگ سن۔ آندے نے سونے مدینے چ بڑے بڑے غریب تے نادار لوگ موجود نے، تے اللہ دے نبی جی قربانیاں نہیں کرن دی سخت رکھ دے، تے جڑے قربانیاں کر دے نے نا وہ اپنے گھراں جا نماز عید ادا کر کے قربانیاں کر کے اپنے گھراں چ گوشت پکا لیندے نے، انہاں بیچاریاں دے گھراں دے اندر گوشت لیٹ پہنچدا ہے، تے سونےاں میری سوچ تے فکر اے سی میں پہلاں قربانیاں کر کے انہاں نمانیاں دے گھراں دے اندر گوشت پہنچا دیواں، سونے نا غریباں دے گھراں چ گوشت گل دیواں، نماز عید ادا کرن دے تے جا کے گوشت پکا
کے اپنے بچیاں نوں بھی کھلاؤں دے آپ بھی کھان دے تے نالے ابو بردہ واسطے دعاواں دین دے۔ میرے آقا فرماندے نے ابو بردہ تیری سوچ بڑی اعلیٰ تیری فکر بڑی اچھی پر میرے رب نو تیری یہ سوچ اچھی نہیں لگی۔ سونے وجہ کی ہے؟ فرمایا اذبح مکانہا شاتن، جان نمی بکری لے گیا نماز عید ادا کر کے قربانی کرنی سونے وجہ کی ہے؟ میں تے بڑے لاڈا نال قربانی پالی سی سونے میں تے بڑیاں ہی محنتاں کیتیاں سن سونے میں تے بڑے لاڈا نال پالی ہوئی ہے۔ میرے آقا فرماندے نے سونے اس واسطے قربانی قبول نہیں ہے ساڈا طریقہ نماز عید ادا کر کے قربانی کرنی ہے، تو نماز عید ادا کرن تو پہلا ہی قربانی کر چھڈی ہے، اس واسطے تیری قربانی رب دے دربار وچ قبول نہیں۔ سونے سونے ورگا عمل لے کے آئے گا اگر میرے محبوب دی مور نہیں لگی اللہ انہاں قربانیاں نو قبول کرے گا، اللہ انہاں اعمال نو قبول نہیں کرے گا۔ اللہ اکبر اللہ اکبر۔ پتہ لگا عمل دی دوسرے عمل دی قبولیت واسطے دوجی شرط نبی کریم علیہ الصلوۃ والسلام دی مور لگی ہونی چاہیے۔ کائنات امام دی جب تک مور نہیں اس وقت تک عمل قبول نہیں ہو سکتا۔ ایک اور مثال سنو، صحیح البخاری دی حدیث نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے صحابہ نو نال لے کے ایک جگ تے جا رہے روزے رکھے تے رسے دے اندر صحابہ کرام نڈال ہو گئے پیاس نال، گرمی دی شدت حدت دی تاب نہ لاندے ہویا ایک صحابی ڈگ پیا زمین تے بے ہوش ہو گیا اور ایک نو ویکھیا وقت ذلل علیہ او دے سایہ کیتا گیا۔ آپ نے فرمایا اے کیوں؟ آکھ لگے سونیا روزہ پورا ہوندا نظر نہیں آ رہا تے اللہ دے نبی لوگاں نو کہہ دیو روزے افطار کر لینا۔ میرے آقا نے اعلان فرما دیتا ہے اے روزے افطار کر لو، اپنے روزے افطار کر لو۔ کیوں؟ آپ نے سب تو پہلے پیالہ پھڑیا، آپ نے پہلا افطار کیتا پھر صحابہ نے افطار کیتا تے کچھ لوگ آندے نے اثر دا ٹائم ہے مغرب تے اثر دے درمیان کنا کو آیا ہے اسی افطار نہیں کرنا، اسی شام نو افطاریاں کران گے اپنا روزہ پورا کر لواں گے۔ اور کاموں کی والے میں اللہ دا واسطہ دے کے سوال کرنا پوچھنا چاہنا، وہ ایک نفلی روزہ رکھن والا او دا اجر میرے محبوب نے نہ بیان فرمایا ایک نفلی روزہ رکھن والا بعد اللہ وجہہ عن النار 70 غریفا 70 سال دی مسافت اللہ اس بندے دے چہرے نو جہنم دی اگ کو دور کر دیندے۔ جڑا ایک نفلی روزہ رکھ دے تے نہ فرضی رکھیا الصوم لی وانا اجزی بہی۔ او میرے فرشتے ہو فرضی روزیاں دا اجر تسی نہیں لکھ سکتے میں رب آپ ہی عطا کراں گا۔ میرے صحابہ روزہ افطار کر لو، صحابہ نے روزہ افطار کر لیا، کچھ لوگ رہ گئے انہاں کہ شام تک پورا کران گے۔ آپ علیہ الصلوۃ والسلام نو کسے آ کے دسیا سونیا فلاں بندے نے روزے نے افطار کیتا تے اللہ دے نبی دے واسطے کی حکم ہے؟ میرے محبوب نے کوئی جملہ کیا 3 مرتبہ آپ فرماندے نے اولائک الاوساط اولائک الاوساط اولائک الاوساط۔ او لوگو دنیا تے جنہ نافرمان ویکھنے نے انہاں نو ویکھ لو، جنہ نافرمان ویکھنے نے انہاں نو ویکھ لو، جنہ کائنات دے امام دے نافرمان ویکھنے نے انہاں نو ویکھ لو، جنہ میرے حکم دے مطابق افطاری نہیں کیتی اے دنیا تے رب دے بھی نافرمان نے تے محمد کریم دے بھی نافرمان نے۔ بڑا اخلاص ہے پیچھے، جذبہ بڑا اللہ ہے، لیکن میرے محبوب دے فرمان دے مطابق روزہ نہیں سی، کائنات دے امام نے نافرمانہ دی صف شامل کر چھڑے۔ اسے ویلے افطاری کر لئی، اسے ویلے صحابہ نے افطاری کر لئی۔ سمینا واتانا سونے سن لیا تے من لیا تے اللہ دے نے اولائک ہم المفلحون
لوگوں جڑے سن کے من لیندے نے یہی فلاح پان والے نے کامیاب ہونے والے نے. دو شرطاں ہو گئیاں. پہلے تے ریاکاری نہیں ہونی چاہیے, رب واسطے عمل ہونا چاہیے, اور دوجی شرط رب دی آمنہ دے لال دی سنت دے مطابق ہوئے. اور تیسرا عمل فرمایا جڑی قربانی خریدنا سود دی نہیں ہونی چاہیے, رشوت دی نہیں ہونی چاہیے, ڈاکیاں دی نہیں ہونی چاہیے, بھراواں دے حق کھان دی نہیں ہونی چاہیے, بھائیاں دے پلاٹاں تے قبضے کر کے بے ایمانہ بیٹھا ہے, بھراواں دیاں دکاناں تے پلازیاں تے قبضے کر کے بیٹھا ہے, تے نال وڈے وڈے اونٹ لے آلیا کے ذبح پہ کردا قربانی واسطے. ایویں دیاں قربانیاں دی کوئی لوڑ نہیں. اللہ دی قسم محمد کریم علیہ الصلوۃ والسلام دی سنت دے مطابق قربانی ہوئے, پھر مال حلال ہوئے اور رزق حرام ہوئے, رب نہیں قبول کردا. صحیح مسلم دی حدیث ہے, میرے آقا فرماندے نے ایک بندہ بیت اللہ الحرام وچ پہنچدا ہے, مد یدی اپنے ہتھاں میں چکیا ہوا دعاواں کردا ہے. ہن اندازہ کرو بیت اللہ کنی عظیم جگہ ہے, کنی اعلیٰ جگہ ہے. اللہ اکبر, اینی اعلیٰ جگہ ہے. میرے آقا فرماندے نے جڑے حج کرنے واسطے جاندے نے نا, اللہ کریم فرماندے نے جدو حج کر کے ویلے ہوندے نے, اللہ فرماندے نے افیض عبادی, او میرے بندے ہو واپس چلے جاؤ, اور تواڈے واسطے جو کچھ منگ لیا جے میں رب تانوں عطا کر چھڑے. اگلی گل تانوں لوکی بھی آندے رہے میرے واسطے دعا کری, میرے بچیاں واسطے دعا, جو کسے واسطے تھے منگ چلے ہیں نا, والے من شفاعتم, اور جنہ دے نا آئے تھے لے چلے ہیں, میں انہاں سارے انہوں کو جاتا کر چھڑے آئے. جو منگے ہی میں دے چھڑے ہیں, جنہ واسطے منگے ہی میں دے چھڑے ہیں. اللہ دی قسمیں اللہ دے نے الحجاج والعمار وفد اللہ, لوگوں حاجی تے عمرے کرنے والے اللہ دے مہمان نے, رب اپنے مہمانہ دیاں کنیاں قدردانیاں کر دینے. اور تسی بھی اللہ کو دعا کریا کرو, پھر کوئی ایسا کرم کما مولا, پھر کوئی ایسا کرم کما مولا, سانو مکے مدینے پہنچا مولا, کریے طواف بیت اللہ دا بھج کے, کریے طواف بیت اللہ دا بھج کے, نالے حجر اسود چمیے رج کے, پڑھیے ایک تے لکھ بنا مولا, پڑھیے ایک تے لکھ بنا مولا, کوئی ایسا کرم کما مولا, سانو مکے مدینے پہنچا مولا. اگلی گل بڑی سننے والی ہے, ویزے لے کے خلیل دے جان دے نے ڈیرے, ویزے لے کے خلیل, جس خلیل دی عظمت دے ترانے سنتے رہے ہو, جس خلیل دی عظمت دے ترانے رب دا قرآن بن کے اترے ہے, خدا دی قسم اس خلیل دی عظمت تو قربان جاواں. فرماندے نے ویزے لے کے خلیل دے جان دے نے ڈیرے, لوکی جان دے نے اوتھے او چاروں چفیرے, واوا نشے نے اوتھے شاموں سویرے, واوا نشے نے اوتھے او شاموں سویرے, ساڈی فیر فلیٹ اڑا مولا, کوئی ایسا کرم کما مولا, سانو مکے مدینے پہنچا مولا. تے فرماندے ڈیو پیپسی کولے, او کس کم دے ڈیو پیپسی کولے, کس کم دے لبا
ٹوٹیاں کولر زمزم دے اللہ سانو پھر زمزم پلا مولا پھر کوئی ایسا کرم کما مولا سانو مکے مدینے پہنچا مولا او جس مکے واسطے ترسنے منتہ کرنا سماجتہ کرنا رونے اللہ اپنے کر دیاں زیارتہ کرا رب اپنے گھر چلے گیا تو اتھے جا کے پتا کی آمدہ لبیک اللہم لبیک آسمانہ تو رحمان اعلان کر دینے اللہ فرمانتے نے لا لبیک ولا سعدیک لا لبیک ولا سعدیک اوے کاموں کی دوان والے بد قسم دا اوے گجرہ والے دوان والے پاکستان چوان والے ہندوستان چوان والے اسپین چوان والے ہندوستان چوان والے امریکہ چوان والے کینیڈا چوان والے بد قسم دا تیرا آنا سانو قبول نہیں ہے تیریاں حاضریاں ساڑھے کولے نہ دی کوئی ویلیو نہیں ہے اللہ وجہ کی ہے کار چھڑ کے آیا ہے کاروبار بند کر کے آیا ہے بیوی بچے انو خیر آباد کہہ کے آیا ہے تے جدو نکلن لگا سی نہ کرو دوستانو ساتھیانو کاروبار نے جناب جڑے اپنی لین تے بندے سارے نو مل جھل کے آیا بھائی پتہ کوئی نہیں واپس آما یا نا منو اللہ واسطے معاف کر دے آجے اللہ انہیں سب کچھ لٹا کے آ گیا ہے پر مولا وجہ کی ہے آجے دیاں قربے دیاں حاضریاں قبول نہیں ہے آسمانہ تو رحمان اعلان کر دینے اللہ فرمان دینے لا لبیک ولا سعدیک او تیریاں قربانیاں قبول نہیں ہے اللہ وجہ کی ہے فرمایا مطعمہ حرام ملبسہ حرام مشربہ حرام غزی بالحرام فانا یستجاب لہو تیرا کھانا حرام دا تیرے رگو پیچ سرایت کرنے والا خون حرام دا تیرا گوشت پوست بنے حرام کھا کھا کے بنے ہیں تیرے جڑا حرام بنے حرام دا تے میرے کرچ جڑی ٹکٹ لے کے آیا اور ٹکٹ حرام دے پیسیاں دا تے دس فانا یستجاب لکا تیری دعا نو میں رب کی میں قبول کر لواں فرمایا وہ ایتھے قبولیتاں ہونیاں نے انہاں دیاں ہونیاں نے جے رزق حلال لے کے آئے نے اپنے پائیاں دے دوستاں دے حقوق نو غصب نہ کر اپنے رزق دی چھان بین کر چھان پھٹک کر کدرے میرے کارج حرام تے نہیں آ رہا میں حرام تے نہیں کھا رہا چوٹ تے نہیں فراڈ تے نہیں اللہ دی قسمیں ورنہ تیریاں قربانیاں دا کوئی فائدہ نہیں کنیاں شرطاں ہو گئیاں پہلی شرط رب دی رضا ریاکاری نہیں ہونی چاہیے دوسری شرط نبی صلی اللہ علیہ وسلم دی اطاعت فرما برداری تیسری شرط فرمایا رزق حلال اور آخری گل سنو میں گفتگو ختم کرا جس بندہ نے نماز نہیں پڑھنی انہوں قربانی دی لوڑ کوئی ان صلاتی و نسکی پہلا قربانی پہلا نماز پھر قربانی فصلی لربک ونحر سونیا نماز پڑھ تے پھر کی کر قربانی کر بے نماز دی قربانی دی اللہ نو لوڑ ڈنگر خرید کے جنہیں مرضی با کرے دی مرضی ہے قربانی ہو دی ہے جڑا نمازی اللہ دی رضا واسطے عمل ہوئے گا تو انشاءاللہ اللہ انہوں ضرور چار چند لائے گا اگر ریاکاری ہوئی پھر جنہ واسطے عمل کیتے اجر بھی انہوں کو وصول کرنا پائے گا پر رب تو علاوہ کو اجر دے سکے گا